شاہ سادی پئی آئی؟ کنے ک؟ شادی کرنی ہے؟ مریم نواز نال شادی کرنی آ؟ آکھ ہاں۔ مریم نواز نال شادی کرنی ہے؟ آکھ ہاں، آکھ ہاں، اچا کر کے، ویڈیو بنا۔ ہاں؟ نواز شریف نال شادی کرنی ہے؟ چل جاسی۔ بس بھائی، سوٹے سوٹے لوا، تھوڑا کو رہ گیا۔ جا آپاں فٹنگ کیتی آندا ہے۔ ہاں، ہاں۔ اوہو۔ ماشاءاللہ پنجابی بندے جگاڑیے تے والے موٹر پانی نہیں چایا، اس وجہ توں انہاں دا پنجابی جگاڑ لایا ہے تے آلی پائی نے۔ تاں ویکھ سکدے نے حافظ صاحب، سوٹیاں نال مال نہیں نکلنا۔ تے آ ہن سارا سامان کھولیا، نالی شالی تے موٹر۔ ہاں، ویکھ۔ توں خالص پہچان ہے۔ ایویں گل۔ ایتھے بھلا پانی کیویں چاویں؟ اوہدی موٹر 7.5 ہی ہے۔ وچ بٹے وی ہن۔ پورا کر کے دکھائیے۔ نری گب ہے۔ آ جناب خیر آلی پائی ہے صبح۔ اے والی۔ اے والی بھائی۔ ایہہ بس جمع کر گئی موٹر دے اندر۔ کافی سوٹے لوائے نے۔ ایہہ پتہ کتھے پئی آئی؟ سوٹے کافی لوائے نے جناب خیر، تے ٹیوب ویل نے پانی نہیں چکا۔ باہر رکھی۔ تے ہن جناب خیر ٹینشن بند ہووے، اوہ آندا پہلے۔ It روڑا دی وجہ توں وچ روڑے وی آئے نے۔ ہن بھائی باہر خاندان موٹر کھول دتی ہے، ڈرائیوری وی کھول دتی ہے۔ آ بھائی ہوری آئے کاریگر۔ آ کاریگر اتے بیٹھے۔ 2.25 لیٹر دی بوتل۔ اے یار، بالٹی پانی بھر دے بیٹی۔ اینوں 2.25 لیٹر دی بوتل جناب پیوائی ہے۔ ویہلی ہوئی پئی، ویہلی۔ بوتل ساری پی گیا ہے۔ تے پوڑی کونی ہے تے ڈالک نہیں لے سکدا۔ ڈالک نہیں لے نکلے نا بس۔ تے بس باہر ہی گزارا کردا پیا ہے۔ توں مشورہ دتی ہے۔ وڈی بات کرو، صاف پانی بھری۔ پانی ایہہ لئی آ۔ بڑی شدید گرمی ہے۔ تے بھائی ہوراں نوں ریڑھی تے چاں تے لیاندا ہے۔ ریڑھی تے چاں تے لیاندا ہے کاریگر۔ ریڑھی۔ تے مشورہ سان دیندے۔ مشورہ دیندا ہے۔ پہلا گیڑ۔ او ویکھو نا، اتنا آلی زیادہ پے گئی ہے۔ پانی وی تھلے نہیں لیندا۔ دوسرا جوڑ بھی کھل گیا ہے، لیکن پانی تھلے سے نہیں گزرتا۔ نہیں، ہن تاں میرا کھلا ہے۔ ہن پکھا ویکھ یار، کیڈا کو ہیگا، توں حساب تے لا۔ کمائیاں ہو گئیاں۔ ایہہ سنجا ہی لگا۔ ہالے مین چیزاں دونا پئیاں۔ جالے تے۔ ایہہ سنجا رنگا دی لگی۔ بھائی خالص گوہا توں لایا بھائی، اتھے سٹے پا کے سو گیا۔ آہ پانی میں ٹھوک کے بابا گیڑ۔ نہیں، نہیں، ہن مال چل گیا۔ اگے میدا جام پیا، ہن میدا کھل گیا۔ تاں ایہہ ویکھ سکدے نے کیڈے کیڈے دی ایہہ وٹے وچ پائے نے تے ایہہ ہو گیا جا تے جام۔ آ تسی چیک کر سکدے نے جام کیویں ہو گیا۔ اگر مئیاں دی پھوسیاں پائیا تے مڑ جاوے سدھا مال گھل مڑ۔ ایہہ پانی رل گیا، سدھا مال جا تے جام ہو گیا۔ انہاں وچاریاں نوں بڑی ٹینشن رہی ہے۔ جیہڑا وچ تلا پھس گیا یا کوئی ہور پرالی شرالی۔ پانی لگا نا، پانی جدوں پانی دے باڈی نال فٹ فٹ آندا ہے پانی۔ پھر اتنی ہوا تے جناب کر مڑے چلے نا۔ اب اوہ 2 منٹ پہلے چلا لے پانی چواں سوٹا سوٹا۔ ایہہ پہلے سگل پتہ ہوندا، تھلے موٹر تہانوں کھولن دی لوڑ ہی نہیں پینی۔ آ بس آ صاف ہو جاوے۔ کھولنا پوے یار۔ تھوڑی ریس تیز کر دے، اک سوٹا لگیا، سارا مال باہر نکل جاوے۔ مطلب نالی صرف کھولنی پوے۔ نال ہی یار، گرمی بڑی چلدی۔ او موٹر سامنے چلی کھڑی۔ تو ڈڈو چیک کرو جی، ڈڈو دے اتھے پوری فوج رہندی ہے۔ اک او ڈڈو بیٹھا، اک آ بیٹھا، تے ترے چار ادھر بھوندے پھردے نے۔ ڈڈواں دی پوری دی پوری اتھے فوج جمع ہے۔ تے گرمی بڑی جی ہائی لیول تے کوالٹی گرمی ہے، ایسی گرمی سمیکسی تسی کدے ویکھی نہیں ہونی۔ نال دائیں کھڑے نے تے دائیاں دی تپش ہے کہ تلی دی تپش ہے کہ پنیری دی تپش ہے، ایہہ کوئی پتہ نہیں۔ گرمی بڑی زیادہ ہے۔ چلنے ہن کدھر نہاون دا کوئی ذریعہ شریعہ بھالنے، چل تے نہانے شانے۔ او بھائی سامان لون جاون، جیہڑا نٹ شٹ ٹٹے نے، ہن نویں نٹ پاسن۔ باقی حافظ بھائی تھلے موٹر فٹ کردے پئے نے۔ تے مہاں گرمی بڑی زیادہ ہے، میں چلو دو ٹبکیاں لائی آواں، نہاتی آواں، ٹھنڈا جسم کر لواں، تہانوں پتہ ہے مڑ۔ آ چابی اپنی لئی جا موٹر سائیکل دی۔ چلو، چابی اپن ڈے گئے۔ تے چلنے ہن، چل تے نہانے، تہانوں نال ہوڈی شوڈی ہے، چل تے وکھانا کیہہ جیہا سین ہے ایندا۔ بڑی اج طبیعت خراب ہوئی ہے بھائیاں دے نال۔ نہ آکھا ساڈی واڈھی کڈھو اج۔ میں کہیا چلو بھائی حاضر آں، کوئی گل نہیں۔ چلنے آں، سامنے موٹر شوٹر چلی کھڑی، چل تے نہانے شانے۔ تسی ویکھ سکدے نے، بڑا ایہناں خوبصورت ماحول جیہا بنایا ہویا ہے۔ بجری سیمنٹ ایویں بس ایویں سٹا ہویا، کھاڈا نکا جیہا بنایا ہویا ہے۔ تے اگاں پانی پتہ نہیں کداں پنیری نوں پانی لگا کھڑا ہے۔ نال ایہناں دا انوائٹر پیا ہے۔ انوائٹر دے نال آ تھلے پئی ہے موٹر 7.5 دی۔ تے اج کل نا ساڈے زیادہ تر جیہڑا پنجاب دے اندر ہر بندے نے دھائیں لائے ہوئے نے تے کسے نے تڑی گڈھی ہوئی ہے تے جواراں شواراں وی ہن، لیکن جیہڑے وی بور تے جاسو روزانہ بور چلا کھڑا سی، بور تہانوں بند نہیں ملنا۔ تسی آہندے بس ایہدی پلیٹاں کتھے نے؟ آہ تار جاندی پئی تے ایہدی پلیٹاں پئیاں نے او چھت دے اُتے۔ ایتھوں تہانوں نگاہ آ سکدے نے یا نہیں، ایہہ چھت اُتے پلیٹاں پئیاں نے، سدھی تار ایں آندی پئی ہے۔ تار آ تے موٹر چلے کھڑا، نہانے شانے آں، جھٹ نہا تے مڑ انجوائے کر تے مڑ تھا۔ کیم دا 50، 50 روپے جمع کراؤ، بھرو گا۔ 50، 50 روپے میں جمع کراواں تے بھرو تے جاؤ، اپنی کمایا کرو۔ ایہہ تہاڈے واسطے سستا کھاتا ہے۔ ہاں۔ 50 روپے اک کین دا ہے۔ کنیاں کیناں نے؟ اک، دو، تن، چار، پنج، چھ، ست، اٹھ، 10 نے۔ اٹھ، 400 روپیہ بن گیا، جمع کراؤ، پانی بھر لو۔ جاؤ استاد جی۔ ہسنا، کھاڈے دے پیسے، پلیٹاں دے پیسے کدوں پورے کریے؟ اوہ انوائٹر 70,000 روپے دا ہے، کدوں پیسے کریے پورے؟ پانی تے۔ آہ پانی کدوں پیسے، کدوں اسی پانی لے جائیے؟ پورے نہیں کرنے پیسے۔ اوہ پنیری لائی بیٹھے۔ تہاڈا اک بچہ سی، نوا رہے ہیں بس۔ بچہ نواندا پیا۔ اوہنوں چٹا نہ ہووے تاں روپیہ واپسی۔ ایہنے ایکشن نہیں کیتی رکھدے نا باہر۔ ورنہ تے اصل پیسے نہیں جمع کرانا۔ ہاں۔ پیسے جمع کرا یار، باہر آ کے جا۔ ادھار شدھار بھی ہوندا ہے کوئی۔ او سامنے کھڑا یار بور، او چلا کھڑا ہے۔ اوہدا پانی بہت زیادہ۔ نم دے تھلے کھڑا ہے، ٹھنڈا سیل پانی ہے۔ پر نال ایہہ جے بار بار موقعے نہیں لبھنے نہیں۔ نال، نال، نال۔ نہا تے نہا لیا ای؟ پانی ٹھنڈا ہے۔ ہور نہانا ای؟ ہور نہانا ای؟ نہا لے۔ چل۔ شعر آندے نے، شعر سن۔ شعر سنا، شعر آندے نے تے شعر سنا۔ آندے نے؟ کونی؟ چھال ٹھوک مڑ ایتھے۔ واہ جی واہ۔ جلدی بھر لو کیناں جلدی۔ او کین تہاڈے وہندی پئی، ویکھو ایدے۔ او بھرن دا فائدہ ہے بھلا؟ ایہہ کیناں دتیاں نے۔ ہور؟ چس آندی پئی اے؟ کنی ک؟ شادی کرنی ہے؟ مریم نواز نال شادی کرنی آ؟ ہاں۔ مریم نواز نال شادی کرنی ہے؟ ہاں، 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 اچا کر دے، ویڈیو بنا۔ ہاں؟ ہاں، کردا پیا۔ نواز شریف نال شادی کرنی ہے؟ چل جاسی۔ کھوتے کیویں اے؟ گرمی چ پانی شانی نہیں پیتا ای؟ اوئے اینوں پانی شانی پوا گرمی وچ۔ اینوں پانی شانی پوا۔ پانی پی لے ایتھوں۔ ہاں۔ پانی پوا اینوں۔ جی اتنی زیادہ گرمی ہے، ادھر سارا کم اوکے شوکے ہو گیا ہے تے بھائی آصف ہوری بس لاسٹ والے کجھ نٹ نے اوہ جڑی جاندے نے، باقی موٹر وی ساری نالی شالی جڑ دتی ہے۔ تسی ویہندے پئے نے، ہن موٹر بھائی کاشف ہوری چلاون گئے ہوئے ہن تے چلاندے نے ہن انوائٹر۔ کیندی کال آئی کھڑی؟ ہیلو۔ بس بھائی، سوٹے سوٹے لوا، تھوڑا کو رہ گیا۔ جا آپاں فٹنگ کیتی آندا ہے۔ ہاں، ہاں۔ انا للہ و انا الیہ راجعون۔ ہنے فوت ہویا اے؟ چلو بس اوہ نٹ رہ گئے دو جیہڑی کھڑا اے۔ چلو جانے آں، بس جیہڑی کھڑا، اللہ مہربانی کرے، اللہ اوہنوں جنت الفردوس وچ اللہ مقام دے۔ ٹھیک۔ کون فوت ہویا؟ اب لالا فوت ہو گئے یار۔ اوہو۔ انا للہ و انا الیہ راجعون۔ تے اسی جی ایتھے سر دوار کم کردے رہے آں تے اک بڑی سیڈ نیوز آئی اے۔ تے حافظ صاحب ہور گھروں سوٹے لواؤن گئے انوائٹر توں، تے اوہناں نوں گھروں کدھروں پتہ چلیا اے کہ اک فوتگی ہو گئی ساڈے رشتہ داراں دے وچ۔ قریبی رشتہ دار ہن، وچارے وفات پا گئے نیں۔ اللہ پاک اوہناں نوں جنت الفردوس وچ اعلیٰ توں اعلیٰ مقام دیوے۔ بڑی یار سیڈ تے بڑی بری خبر اے۔ تے بس جلدی نال کم شم مکانے آں تے مڑ انشاءاللہ نکلنے آں گھراں نوں۔ تے جنازے دی چل تے تیاری شیاری کرنے آں، جنازہ وی پڑھنا پیسی۔ قریبی رشتہ دار ہن، ہو سکدا اے بھائی جاوے یا میں جاواں، جیہڑے والد صاحب جاون، جیہڑے وی گئے، جنت الفردوس اعلیٰ مقام دیوے تے اوہناں دے جیہڑے گھر والے اوہناں نوں صبر دی توفیق دیوے تے آخرت والی منزل آسان فرماوے۔ بھائی ساڈے ویکھن والے نیں، اللہ پاک اوہناں دی والدین دی لمی توں لمی زندگی کرے۔ جنہاں دے والدین فوت ہو گئے نیں، اللہ پاک اوہناں نوں جنت الفردوس وچ اعلیٰ توں اعلیٰ مقام دیوے۔ تے حضرت آدم علیہ السلام توں لے تے ہن تک جتنے وی فوت ہو گئے، ساریاں واسطے سورت فاتحہ تن واری پڑھ دیو، تن واری قل شریف پڑھ تے بخش دیو۔ تے اللہ پاک اوہناں نوں جنت الفردوس وچ اعلیٰ توں اعلیٰ مقام دیوے۔ باقی لو you ہو گیا۔ چلو چلنے آں جی جنازے تے، ٹائم کونی فی الحال۔ فائنل جی، الحمدللہ جی، الحمدللہ ساڈا بور چل گیا۔ کوئی ساڈا بور ویکھن والے ہوسن، کوئی ساڈے افسوس دے اندر شریک ہون والے ہوسن۔ تے تقریباً پورے پنڈ دا گوہا اکٹھا کر تے بور دے وچ پایا، جمع ڈھڈ بھری جر مڑ جا اوہنے پانی شانی چایا اے۔ تے ہن اسی تیار شیار ہو گئے، نماز وی الحمدللہ پڑھ لئی اے۔ تے ہن اسی چلے آں جی جنازہ پڑھن۔ شام توں بعد جنازہ اے تے تیاری شیاری کر لئی اے۔ تے الحمدللہ جی دوسری اپڈیٹ تہانوں دے دیواں، بور اسی چلا کڈھیا اے۔ تے بھائی آصف ہوری آئے، بھائی کاشف آ، میں آں، بھائی راشد آ، چار پنج بندیاں نے بڑا بور نے تنگ کیتا، بے حد۔ زندگی چ پہلی واری اتنے تنگ ہوئے۔ 4 توں 5 گھنٹے the period آ، جیہڑے ساڈی اتنا ٹائم لگا سی، فائنل الحمدللہ بور چلا دتا۔ زیادہ ویڈیو نہیں بنائی، گرمی بے تحاشا اے، میں زیادہ ولاگ وڈا ہوندا پیا اے، اس وجہ توں ہن ایتھے ولاگ بند کرنے آں۔ تے چینل تے نویں نیں، چینل نوں کر لو سبسکرائب۔ کتھوں کتھوں ویڈیو ویکھدے پئے نیں، ساڈے دکھ دے اندر کوئی شریک ہوئن جو ساڈی ویڈیو ویکھن والے نیں۔ لو you ہو گیا۔ باقی چینل نوں سبسکرائب کر لو، ویڈیو نوں لائک کر لو۔ ملتے ہیں نیکسٹ میں، تب تک کے لیے اللہ حافظ۔